دے کہ جڑا قیامت دا دیوں سی جڑا لوگ والا اپنے قبراں کو لوٹھی سن اوے 70 سال تک یہ جی حالت دے اندر ہو سن کہ کوئی انہاں دے پاسے توجہ نہ کرے سی اتنی پریشانی دے اندر ہو سن اتنا رو سن کہ انہاں دے ہنجو مک ویسن انہاں دے ہنجواں دی جگہ تے خون پیا نکلدا ہو سی وال مسلمانوں اتنی پریشانی دے اندر خالق کائنات دی طرف ملک یمن دے وچوں ایک یہ جی اگ نکل سی کہ سارے لوگاں کو ایویں جناب والا چلا کے بھجا کے ملک شام دے اندر گھنا سی جتا معاشر دا میدان قائم ہو سی او معاشر دے میدان دے اندر جڑا انسان پہنچے ویسن خالق کائنات دے فرشتے آسماناں تو لہون شروع تھی ویسن اللہ تعالیٰ قرآن کریم دے اندر اعلان فرمے دے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ تنزیلا خالق کائنات دے فرشتے آسمان تو تلے پہلان دے ہو سن ہر آسمان دے فرشتے ایک گول دائرہ بنائی ودے ہو سن ایک روجے دے پچھو ودے چل دے ہو سن آؤ مسلمانوں توجہ فرماؤ اللہ دا قرآن دے جڑے دی آسمان تو بدلی پھٹوے سی اللہ دے فرشتے پہلان دے ہو سن ملے حکومت رب کائنات دی ہو سی